زمانے نے ہے دیکھی ایسے خلافت عمر کی ہے زمانے نے زمانے تے وکری خلافت عمر دی ہے مثال جہاں دے وچ کہ ایسی عدالت عمر دی ہے نبی نے خدا تو جنوں آپ منگیا نبی نے جنوں خدا تو آپ منگیا نبی جان دے سن کے حقیقت او عمر دی ہے زمانے تے وکری ہی خلافت او عمر دی ہے جدے سائے تو ڈر کے ابلیس نسدا سی جدے سائے تو ڈر کے ابلیس نسدا سی او ساری دے سارے ہی انوکھی ہی جلالت عمر دی ہے زمانے تے وکری ہی خلافت او عمر دی ہے غلامی نا دیریا فخر جیندا ہے آل نبی نال او عقیدت ہی عمر دی ہے زمانے تے وکری ہی خلافت او عمر دی ہے